دعا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت واری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، دنیا دے اُتے جیہڑی ساریاں توں قیمتی شے ہے نا، اوہ کیہڑی ہے؟ اوہ قیمتی وقت تے ٹائم ہے، جیہڑا اج کل ساڈے کول ہے ہی کوئی نہیں۔ اوہ اگے پراہنا کوئی بوہے تے آ جاندا سی تے بندہ اوہدے کول جھٹ بہہ جاندا۔ ہن جے پراہنے دا سر ویکھ لویے تے اسی منہ لکاندے وانے آں بئی ایہدے کول جھٹ باہنا پونا ہے، ایہنوں ٹائم دینا پونا ہے۔ جیہڑا بے قدرا بندہ ہوندا ہے نا، اوہ چنگیاں بندیاں نوں وی برا کر دیندا ہے۔ اوہ بے قدرے بندے دی ایہہ حالت ہے بئی جے اوہدے تے کوئی چنگا بندہ احسان کردا ہے یا اوکھے ویلے اوہدے کم آوندا ہے، تے اوہ ایہہ گل کدے نہ کدے بھل جاندا ہے تے اوہدی اوہ قدر نہیں کردا۔ اوہ ایہنوں آودا حق سمجھ کے بئی ایہہ تاں میرا حق آ، ایہنے کوئی میرے تے احسان نہیں کیتا۔ تے جے ایہو جیہے بے قدرے بندے دا واسطہ کسے اللہ دے نیک فقیر بندے نال پے جاوے تے اوہنے تاں دعا ہی دینی ہے۔ جیویں اوہ دریا دی طرح بئی دریا وگدا پیا ہے، اوہ کنارے توں کچھو، کمے، جانور، کھوتے، گھوڑے، سپ، سارے اوہ پانی پیتی جاندے نیں تے فیض یاب ہوئے جاندے نیں تے دریا وگیا جاندا ہے۔ دریا دا کم تاں ہے بہنا تے وگنا تے آودی منزل ولے جانا جا سمندر وچ رلنا۔ تے اللہ دا فقیر تے نیک بندہ اوہدے واسطے دعا ہی کردا ہے بئی یا باری تعالیٰ، اس بے قدرے بندے نوں آودے رشتے داراں دی، آودے بھین بھراواں دی، آودی برادری دی قدر کرنا سکھا تے ایہدے حال کرم تے رحم کر تے ایہہ وی چنگا بندہ بن جاوے۔